أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اے ایمان والیو اگے نہ ودو سامنے اللہ دے تے او دے پیغمبر دے تے بچدے رہو اللہ تو اللہ ضرور سندا جاندا ہے. اے ایمان والیو اونچے نہ کرو آواز اپنے پیغمبر دی آواز نالو تے نہ اونچی گل کرو اس نال جیوں اونچی گل کرنا ہے تساں اکنا دا اکنا نال تاں اوگت نہ جان عمل تواڈے تے تانوں صورت وی نہ ہوے. جڑے نیویں کردے نے آواز اپنے اللہ دے پیغمبر کول ضرور اوہ نے جنہاں دے دلاں نوں پرکھ لیا اللہ نے ادب پان لئی انہاں لئی معافی ہے تے بڑا ثواب. اے حبیب جڑے آواز ماردے نے تینوں حجریاں دے باہروں بہتیاں نوں انہاں وچ عقل نہیں تے جے او صبر کردے جد تک توں نہ نکل دو انہاں ول تاں ہوندا چنگا انہاں لئی تے اللہ بخشن آر مہربان ہے. اے ایمان والیو جے لیاوے تساں کول فاسق آدمی کوئی خبر تاں تحقیق کرو تاں دکھ نہ پجا بیٹھو کسی گروہ نوں نادانی نال پھر ہو جاؤ اپنے کیتے اتے پشیمان تے جان رکھو بھائی تساں وچ پیغمبر خدا دا جے تہاڈے آکھے لگے بہت کماں وچ تاں وقت پی جا جے پر اللہ نے محبت پا دتی تہاڈے دلاں وچ ایمان دی تے اونوں سونا کر وکھایا تہاڈے دلاں وچ تے بری لگی تانوں بے ایمانی تے ٹھیٹ پونا تے انمول پونا اوہو ہی نے نیک چال اللہ دے فضل تے احسان نال تے اللہ سب کچھ جاندا حکمت والا. تے جے دو ٹولے ایمان والیاں وچوں آپے وچ لڑ پین تاں صلح کرا دیو انہاں وچ پھر جے وعدہ کرے انہاں وچوں ایک دوجے اتے تاں سارے لڑو اس نال جڑا وعدہ کردا ہے جد تیک مڑ نہ آوے اللہ دے حکم وال پھر جے مڑ آیا تاں صلح کرا دیو انہاں وچ انصاف نال تے انصاف کرو اللہ نوں ضرور پیارے لگ دے نے انصاف کرن والے. ایمان والے آپے وچ بھرا بھرا نے سو صلح کرا دیو اپنے دو بھراواں وچ تے بچ دے رہو اللہ تو شاید تساں اتے مہر ہوے. اے ایمان والے او مسخریاں نہ کرن ایک لوگ دوجے لوکاں نال شاید او چنگے ہون انہاں نالوں تے نہ ایک عورتاں دوجیاں عورتاں نوں شاید او چنگیاں ہون انہاں نالوں تے نہ مینے دیو ایک دوجے نوں آپس وچ تے نہ بلاؤ ایک دوجے نوں چیڑ نال برائے بھوگ پانا جو بے فرمانی ہے پیچھے ایمان دے تے جن توبہ نہ کیتی سو اوہو ہی نے ظالم. اے ایمان والیو بچو بہتیاں بدگمانیاں تو تد ضرور بازی بدگمانی گناہ ہے تے نہ عیب کھوترو تے نہ غیبت کرے کوئی تہاڈا کسے دی بھلا جی چاہندا کسے دا تساں وچوں جو کھائے گوشت اپنے بھرا دا جو مویا ہویا ہووے تاں کہت آئے ہو جی اس تو تے ڈردے رہو اللہ تو اللہ ضرور مڑ مڑ توبہ ماندا مہربان ہے. اے لوکو اساں پیدا کیتے تہانوں ایک مرد تے ایک عورت تو تے بنا دتیاں نے اساں تہاڈیاں ذاتاں تے گوتاں ایک دوجے نوں پچھانو ضرور ودھیرا عزت والا تساں وچ اللہ کول ودھیرا بچ کے ترن والا تساں وچوں اللہ ضرور سب جاندا ہے خبردار. آکھیا گوارا نے اسی ایماندار بنے ہاں. حبیب تسی آکھو نے ایمان والے نہیں بنے ہو پر آکھو اسی متی بنے ہاں تے اجے نہیں بڑیا ایمان تہاڈے دلاں وچ تے جے آکھے لگو گے اللہ دے تے اودے پیغمبر دے تاں کٹا نہ دے گا تہانوں تہاڈے عملاں دے ثواب وچوں اک ذرا اللہ ضرور بخشن ہار مہربان ہے. ایمان والے نیرے اوہو نے جنہاں منیا اللہ تے اودے پیغمبر نوں پھر شک نہ کیتا تے لڑے اپنے مالاں تے اپنی جاناں نال اللہ دے راہ وچ او لوگ اوہو ہی نے سچے. حبیب آکھو نے بھلا معلوم کراندے اللہ نو دینداری اپنی تے اللہ جاندا جو کچھ آسماناں وچ تے جو زمین وچ تے اللہ ہر کاسے دا جانو ہے. احسان چڑھ دے نے تیرے سر اپنے مسلمان ہونے دا تسی آکھو میرے سر احسان نہ چاڑھو اپنے مسلمان ہونے دا سگو اللہ احسان چڑھدا ہے تہاڈے سر تہانو ایمان دا راہ دسن دا جے تسی سچے ہو. اللہ ضرور جاندا چھپی چیز آسماناں تے زمین دی تے اللہ ویکھدا ہے جو کردے ہو.